بسم اللہ الرحمن الرحیم یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائی فی الساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و انا حتی تسکن و زکاة و انوطعوما فی طویلہ یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد اللہم صلی علی محمد و آل محمد 12ویں بادشاہ دی تشریف آوری واسطے بلند تر صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت بواز بلند صلوات کوئی لمبی حاضری نہیں تھوڑے جن ٹائم اچ وطن آلے آلے ہو 4 یا 5 منٹ ہے توجہ میرے پاسے روم دے بادشاہ نے شام دے بادشاہ تو سوال لکھ کے بھیجے میری گال دی سمجھ آندی پئی ہے جدوں شام والے بادشاہ سوال دٹھن اپنے آپ ہی سوچ کے آدھے انہیں سوالیں دا جواب نہ میں کو آندے نہ میرے بابے کو آندہ ہو سی نہ میرے ڈاڈے کو آندہ ہو سی این کراں کوئی بندہ بھیج دے وہاں مدینے نیج البلاغہ دا خالق بیٹھا اسی ممبر دیں او سوالیں دے جواب پوچھا سی تے وقت میں روم دے بادشاہ کو ڈسے سا نیاز حسین تھوڑا وطن علی ذاکریں کو سن گدا کرو وقت میں روم دے بادشاہ کو ڈسے سا بندہ بھیجا مدینے پہنچا مولا علی دا دربار لگا ہویا حسنین دا پاک بابا ممبر تے آئے شہنشاہ پہلا جملہ ہے کیا او بندہ میں علی دے دربار کھڑا تھی کھڑے جرا بندہ شام چڑو سوال گھن کے آئے وسط روبا اے بندہ کھڑا تھی کھڑا شہنشاہ فرمیندے جرے سوال تو گھن کے آئے انہیں سوالیں دا جواب میں نہیں دیونا میرے وڈے پوتر امیر حسن دیونے اے دربار تو بارو آیا سچیندہ آیا میں حسن دا واقف نہیں میرے اوکھے سوال ہیں شاید انہیں سوالیں دا جواب علی کو آندہ نہ ہو سی میں کو ٹالنا ہوئے سٹال چھوڑے حسن دا میں واقف نہیں حسن ملے یا نہ ملے گلی دا موڑ پیا گزردہ سامنے امیر حسن دا گزرتا ہے مولا فرمے دے سارے دربار اتے پریشانی دے حالت اتنا تا زمین اور اسمان دا پریشانیاں حال تھی نین اے آدھے میں شام چڑو اوکھے سوال گن کے آیا انہیں سوالیں دا جواب علی کو آندہ نہ ہو سی میں کو ٹالنا ہوئے سٹال چھوڑیس آئے کہ میرا وڈا پوتر حسن دے سی میں حسن دا واقف نہیں حسن ملے یا نہ ملے شہنشاہی دے پاس دیکھ کے فرمینن جے اللہ تے کو سنیان دی توفیق دے وے علی دا وڈا پوتر امیر حسن مایا وسط رو بعد علی دا میں مکئی کھنا وڈا پتر امیر حسن مایا جدہ بار بار ہیں کہ میرے اوکھے سوال ہیں میرا مولا فرمیندے تمام شریعت کے حساب لیتا جا ضعیف ڈھونڈ کے لا اور شباب لیتا جا شہنشاہ فرمیندے میں غلام زادہ نہیں ہوں میں امام زادہ ہوں سوال ذہن میں رکھ اور جواب لیتا جا وسط رو بعد رو پتہ نہیں انجے کریم امام دے جنازے چ مسلمان اجر رسالت کیوں دیتے 72 دفعہ میرے مولا کو ظاہر ملی ہے 28 سفر منائی بیٹھے ہوئے 28 سفر اس داد دے گھر دو جنازیں جیری آخری دفعہ میرے مولا کو چاچا سے ظاہر ملی ہے یہ عالم دین دا جملہ ہے جیرہ تھوڑے سامنے پردہ پیاں یہ روم چو منگائی گئی ہے روم دے حکیم میں گل کی تھی اگر اسے زہر دا ہی قطرہ دودھ دیون والے جانور دے سینگتے لاؤ نا اور دودھ دی بجائے دودھ نہ دے سی دودھ دی بجائے خون دیون شروع کر دے سی تیرے مولا کو زہر دیتی نے میرا مولا نانے دی ذریعے آئے
صرف اتنا ہے کہ نانا اگر میرا ویر حسین میرا میت گھینا وے قبر دی جا دے سوچا راج رنے نبیان دا سلطان رو کے فرمے دے او میرا مسموم بچڑا اگر مسلمان دفن تھیوان دے نینتا نانے دی منہ کوئی دے بے میں ہن تواڈے تے نوکراں سہیں اگر مسلمان دفن تھیوان دے نانے دی منہ کہے نے بھی میرا بچڑا میں ہن تواڈے تے سوال کرنا کریم کربلا مسموم بھرادہ جو میت گھینا ہے مسلمان دفن تھیوان دیتے اتنا اجر رسالت ملے جو میرے مسموم مولا دا جنازہ گھر واپس وال گئے اجر رسالت بھینا کڑنیاں شروع کی تن میرے مولا دے جنازے چو جدہ ستواں تیر میری سین بھرا دے میت چو چکے حسین نوکران ہزار دفعہ کا جدہ ستواں تیر میری سین بھرا دے جنازے چو چکے نا حسین علی پاسے دیکھ کے رنیے رو کے فرمے دے حسین سچیں دی اتنا بیٹیاں ایتا امیر دا حال ہے اللہ جانے غریب دا کیرا حال ہو سے نوکراں ہزار دفعہ کا میرا مولا مسموم مولا فرمے دے حسین میں غریب ہاں شہنشاہ فرمے دے تسا غریب ہوا نانا تو کو امیر آکھیا میرا مولا راج رنے رو کے فرمے دے حسین بھیرا پتن یہ جملہ کتنے بندے سمجھے سن حسین بھیرا اللہ دی کائنات دی دید مار کوئی ایڈا غریب ہے کہیں دا کفن رنگینے میں ایڈا غریب ہاں میرا کفن رنگینے میرا مولا راج رنے رو کے فرمے دے غریب ہو نہیں ہوں دے چین دے کفن رنگین ہوئے غریب ہوں دے چین دا میت ترائی دی دوکتے پیا راوے میرے مولا آخری غربت نسیے میں ایڈا بڑا غریباں جو میرا بھینا میرے جنازے جو تیر کر دیا رہی ہیں میرا حسین مولا رو کے فرمے دے حسن بھیرا غریب ہو نہیں ہوں دے جن دے جنازے تیر لگ ونجن تے کٹانا لیا بھینا ہوئے غریب ہوں دے جن دا میت تیرے تے پیا ہوئے جن دے بہنی دے ہاتھ دعائے چھ مصروف تھی ونجن جن دی بہن رو کے آکے آجا ہاتھ آزاد ہوں دے تیرے جنازے جو تیری میں کٹا جی میں حسن دے جنا نوکراں آخری لفظ نوکراں صحیح ہزار دفعہ کھاں میرے مولا دے میت ہی کیوں جیاں ویلائے جو مدینہ محمد دے حال گئے میرے مولا دا میت ہی حال گئے او کیرا ٹیم آئے جو حسن مولا دا میت حال گئے اے او ٹیم آئی جدہ حسن مولا دے میت اپنی دھی جھنی ہے میرا امام راج رنے رو کے فرمے دے میں ایڈا غریباں جدہ میرے میت دھی جھنی ہے نانے دا مدینہ حال گئے جنت البقی حال گئی ہے میرا مولا حسین راج رنے رو کے فرمے دے مسموم بھیرا تواڈی دھی جو تواڈے میت جھنی ہے اٹھاوان اللہ کونا سیادت تو صاحب اٹھائے سیادت غریب ہو نہیں ہوں دے جینے دی میت دھیاں جھڑین اٹھاوان والے سکے چاچے ہوئن غریب آدھے غریب ہوں دے شمر دا خنجر پیا چلدا ہوئے جینے دی 4 سال دی دھی